تواڈے کول کوئی بندہ غلطی کر بوے نا تے پیو ماں دے گھروں نکل جائے تے ہزاراں کرتوت کیتی پے موڑ بھی روزی دتی جاندا ہے میاں محمد بن صاحب میں ایک گناہ میں تیرا ماں پیو ویکھے تیرے دیس نکالا لاکھ گناہ تیرا مالک ویکھے پردے پاون والا سبحان اللہ گل کیوں ایک گناہ تیرا ماں پیو ویکھے تیرے دیس نکالا لاکھ گناہ تیرا مالک ویکھے پردے پاون والا توجہ ہے کوئی نہ کہ پیر سے تسا نبیاں دی اتنی تعریف کرن دے ایڈے ایڈے من دے لڈے ودے انہاں نے کماسل الحمار یحمل اسفارا آدمیاں نبی دی گھنی عزت نہ کیتی کرو صحیح ہے کیوں او دا جواب ہی میاں صاحب دیتا ہے میاں صاحب فرماتے ہیں جیڑا کچھ دکان چ ہوندا نہیں تھوڑی آواز ہے زور دی آواز ہے جیڑا کچھ دکان چ ہوندا تے او ہوئی دیندا بیچارا کتھوں لے آوے لال محمد کول ویچن والا جیڑا کچھ دکان چ ہوندا اوہی دیندا بیچارا کتھوں لے آوے لال محمد کول ویچن والا آخر جی علماء اہل سنت نو بڑی شان کی میں نظر آ گئی او دا جواب ہی میاں صاحب دتا لگتا میاں صاحب فرماتے مکھن دودھ دے اندر ہوندا بیٹا تین آخری معافی ہے ادب نال ہون نہ بیٹھو تو میں محفل چ باہر کر دوں میں دے دے رہا تو تین اصحابی چوکی والے اندر نہ بیٹھ بانا ہے تو ادب نال نہیں بانا بھی پتر ہونا لائق ضرورت نہیں ایک کو پتر ہوئے تو لائق ہوئے کافی ہوتا ہے وڈے مجمیاں کا کچھ نہیں لینا ہوتا دو بندے ہوئے تو نبی پاک بیٹھتے بیٹھے ہوئے بس کافی جماعت اہل سنت دے علماء نو شان کیویں نظر آئی پیراں نو کیویں نظر آئی دربار والے نو او دا میاں صاحب جواب دیتا ہے آپ فرماندے نا مکھن دودھ دے اندر ہوندا مکھن دودھ دے اندر ہوندا پر ہر نظری آوے اس نو نظری آوندا محمد جڑا اندر جھاتی پاوے مکھن دودھ دے اندر ہوندا پر ہر نظری آوے اس نو نظری آوندا محمد جڑا اندر جھاتی پاوے شاہ صاحب